علیک یا نور اللہ. دل ایک جا دے جو ہلیا نہیں. مختصر حاضری کیونکہ جلدی پیچھے خطاب سنا ہم نے. اللہ امہ کو جنت اعلیٰ مقام عطا فرمائے. جنت سردار دی جنی کی شان ہے جھگڑو جملے پڑھنے دے. سب تو پہلا جملہ اللہ پاک دی شان دے. دل ایک جا دے جو ہلیا نہیں تہوں ساری سید تا بیڑا ٹھلیا نہیں. رب نال ہا ظفر شاہ رکھ دے اساں گولیا نہیں وہ ملیا نہیں. تے بندہ یہ جیاں کام بھی کرے نا جو اپنے سر دے ترے نا. شہینوں دل دا کیا فائدہ جرہا ذکر نبی وچ ٹھرے نا. اچھے پاسے ٹور آون یہ تھوڑی شانی میں پڑھتا پہ ان کے جرا. اچھے پاسے ٹور آون سعادت لکھی سی تے فرشتاں دی عامر شہادت لکھی سی. جتی دیر باسوئی محفل دے اندر گناہ معاف سی سن عبادت لکھی سی. صحابہ دی شان دے جملہ تے والا اہل بیت دی شان دے جملے حاضری مکمل میں مختصر. صحابہ بے حد پیار کریں دے ہن تے آقا دی آواز کنو اچھا نہ بولیں دے ہن. اور ایک ادب اشفاق صحابہ دا وضو والا پانی بھی تلے نہ منجا دیں دے ہن. پہلا جملہ تے آخری جملے تے حاضری مکمل تھی. پہلا جملہ میرے پیر امام حسین دی شان ہے جن کے سنو چاہو. آپ نے اپنے پوترا علی اکبر پاک کو گھوڑ بڑھایا رٹھے دے وال نانے کو یعنی کہ جرا کچھ آئے نے ذرا توجہ کرے سو کیا آئے نے یعنی کہ جرا میرا پہور 18 سالہ دا پیا آدھے بن رہا پڑھتے. تقدیر خدا دے منتے ایسا میں ویسے پر ریت تتے دے. تقدیر خدا دے منتے. آخری جملہ ہے وہ کلام دا ہوئے حضرت امام حسین دی شان دا کلام ہے. جنت سردار دا ذکر کرنے پہ اللہ توالی مرضی یعنی کہ تو انصاف کرو دفاع نہ کرو. جنت سردار دی گال دا دن دا یعنی کہ اساں سارا وارث پاک حسین حبدار حسین دے ہیں. اساں پل پل نوکر سارے سردار حسین دے ہیں. مقطع سنو دے آخری اشعار ہے توجہ کرے سو یعنی کہ جرم اکرام حسین جے چاہدا کل خون یزیدی وہدا. سارا دا ایہو ایمان ہے اگر میرا پیر امام حسین علیہ السلام چاہندے تے جتنے بھاویں 22,000 ہے تے بھاویں 23,000 ہے سارے تو خون تھی رہی میدان کربلا دے. لیکن شاعر نے کیا لکھے اکرام حسین جے چاہدا میں ڈھاندا کمبا پیاسا رہدا دریا قد میں ڈھاندا. اساں دل تو من بیٹھے اساں دل تو من بیٹھے اختیار حسین دے ہیں. اساں پل پل نوکر سارے سردار حسین دے ہیں. حسین تیرا جواب کوئی نہیں تیرے محب کو عذاب کوئی نہیں. تیرا منکر جتھا بھی بستے ہو کر عبادت پر ثواب کوئی نہیں.